دیکھنا کیڑے کیڑے بندے نے آپ فرماندے نے سندا جائی نظر دھیان دے نال تو سنی رے بے والے ویرا دھیان نہ بخاری سن لے صحیح بخاری دا ایک درس سن لینا دھیان دے نال آپ فرماندے نے امام عادل امام عادل حضرت جی اندہ مانا کیے اندہ مانا ہے انصاف والا حکمران آپ فرماندے نے جنہوں اللہ پاک نے جدراواں دتیاں نے جنہوں اللہ پاک نے وزارتاں دتیاں نے جنہوں اللہ پاک نے حکمرانیاں دتیاں نے وہ انصاف دے تقاضے پورے کردا ہے لوکاں دے اندر فیصلے کردا ہے تے انصاف دے نال ہی کردا ہے نبی پاک فرماندے نے انصاف تے چلن والا حکمران اللہ قیامت والے دن اپنے رشتہ سائیں دے دینا ہے اور ویرا فیصلہ بادیاں دھیان نہ سنی نبی پاک فرماندے نے ایسا حکمران نیک حکمران ادھروں دعا کر دے اللہ اندیاں دعاواں اسے ویلے قبول فرما لیندے نے بہت لمبا درس نہیں ہوئے گا مختصر انشاءاللہ درس ہوئے گا انشاءاللہ 2 گھنٹہ بیٹھو گے نا جی انشاءاللہ اللہ دے دین واسطے بہنا سارے بھائی بڑی توجہ نال بیٹھنا ہے محبت دے نال میں انشاءاللہ قرآن دی اس دیاں باتاں سنانیاں نے الحمدللہ الذی لم یتخذ ولدا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لهم فیہا ازواج مطہرۃ وندخلهم ظلا ذلیلا مکہ تے مدینے دی کیا شان نرالی ہے مکہ تے مدینے دی
کیا شان نرالی ہے جتے ٹور دریا لوکو کونین دوالی ہے اوے مکہ شہر نرالا ہے مدینہ برکتاں والا ہے انہاں دوواں شہراں دی ہر چیز مثالی ہے مکے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں تساں رج رج تک آئے جدی کملی کالی ہے حرمین چلے جاؤ اکھی دیکھو کنی سن آؤ مینارہ میں چوں گونج دیے جو آزان بلالی ہے اللہ مالک دا بہا شکر ہے جس مالک کائنات نے اپنے گھر دے اندر نماز مغرب با جماعت ادا کرنے دی توفیق عطا فرمائی ہے ہمیشہ تو یہ بات چلی آ رہی ہے اپنے گھر انہوں کو سادہ ہے جدنا کسی نو پیار ہوئے معلوم ہوندہ ہے جڑے دوست بیلی اللہ دے گھر چ بیٹھے ہوئے نا اللہ نو تواڈے نال بڑا پیار ہے اور انشاءاللہ اس پیار دا فائدہ دنیا چ بھی ہوئے گا آخرت دے اندر بھی ہوئے گا ایک حدیث سنا کے بعد دا آغاز کرنا ساری کائنات سردار نبی فرماندے نے جدو بندہ مسجد بہندا ہے نا فرشتے اندے حق چ دعاواں کردے اللہم اغفر لہو اللہم ارحمو اللہم تب علیہ اللہم صلی علیہ اللہ اپنے اس بندے نو معاف کر دے اللہ دی توبہ قبول کر لے اللہ دے تے رحم فرما دے اللہ اپنے اس بندے نو معاف کر دے اے رحمتہ دے نزول فرما دے ساری کائنات دے سردار نبی فرماندے نے جب تک بندہ مسجد بیٹھا رہندا ہے فرشتے اندے حق دے اندر دعا میں ہی کرتے رہندے ہیں کنے خوش نصیب جے جنی دیر تسی بہنا ہے نا فرشتیاں دیاں دعاواں دے حقدار بننا تو میں بڑے مختصر جے وقت دے اندر نا ایک تواڈے سامنے تھوڑا جا نقشہ کھچنا چاہنا قیامت والا معاملہ بڑا سخت ہونا ہے او دن سال جڑا ہے نا 50,000 سال دا ایک دن لگا پیا ہونا ہے سورج 1.25 میل تے آ جانا ہے اللہ اکبر اللہ اور بھائیوں 120 صفحہ بنیاں ہون گیاں 80 صفحہ نبی پاک دی امت دیاں 40 صفحہ باقی امتاں دیاں سورج میل دے اتے آ جائے گا اس دن گرمی بڑی ہونی ہے ساری کائنات دے سردار نبی فرماندے نے اس دن سایہ کوئی نہیں ہونا صرف اللہ دے عرش دا سایہ ہونا ہے اور کوئی سایہ نہیں ہونا اس دن صرف اللہ دے عرش دا سایہ ہوئے گا اور وہی بندہ خوش نصیب ہے جنہوں اللہ اپنے عرش دا سایہ عطا فرما چھڑن گے تو میں بڑے مختصر جے وقت دے اندر تو انہوں کوئی حدیث سنانی ہے اللہ دے عرش دا سایہ کیڑے کیڑے لوگاں نو ملنا ویسے نا اللہ جاندہ او عرش ایسا ہے او ہلیا بھی ہے نبی پاک فرماندے نے قیامت والے دن جدوں میں سب تو پہلے ہوش جاواں گا نا تو میرے تو پہلے ہی اس عرش دے پائے نو جناب موسیٰ نبی پکڑ کے کھڑے ہون گے یعنی ان دے پائے بھی نے وہ عرش ہی لے کدوں ہی لے حضرت 7 دنیا تو چلے گئے نا تے نبی پاک دا صحابی 70,000 فرشتہ 7 جنازے تے آیا نبی پاک نے جنازہ پڑھایا قبر چ اتاریا نا تے آپ پڑھتے نے اللہ اکبر سبحان اللہ صحابہ بھی پڑھیا حضرت گل کی ہے آپ فرماندے نے میرے ساتھ نو قبر نے کوٹ لیا سی اگر قبر کسی نو معاف کر دی ہوندی میں اللہ دیاں تسبیحاں بیان کیتیاں نے قبر نے چھڑ دیتا ہے آپ فرماندے نے لوگو اگر قبر کسی نو معاف کر دی ہوندی تے میرے ساتھ نو ضرور ہی معاف کر دیندی نا پر قبر نے کسی نو معاف کوئی نہیں کرنا مولا فرماندے نے قبر مروڑے جی میں اوے کولو مروڑ دا
کنے دیاں ہڈیاں جویں ویلنا تروڑدا اے سب کچھ پن دے پیچھے کچھ نہیں چھوڑدا جے نہ بچاوے اللہ سائیں تے ویرا عرش ہلیا وی ہے اللہ اکبر اللہ ان صحیح بخاری ذرا دھیان نہ سن لئی امام بخاری نے بخاری دے اندر 4 جگہ تے روایت لے کے آئے نے میرے مصطفیٰ دا صحابی حضرت ابو ہریرہ بیان کردے نے او کون ابو ہریرہ 5374 روایتاں دا راوی ابو ہریرہ او کون ابو ہریرہ میرے مصطفیٰ دا یار تے پروانہ ابو ہریرہ او سونیا کون ابو ہریرہ حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں کچھ بھوکا مار چھڑیا کچھ مینوں فاقے نے میں کیا سونیا دعا تے کر دیو آپ فرماندے نے ابو ہریرہ کوئی چیز تے میرے کو لے کے آ مینوں 21 کو کھجوراں مل گئیاں ویرا اسدل غابہ تینوں سناندا پیا علامہ ابن اسیر نے لکھیا حضرت ابو ہریرہ 21 کھجوراں لے کے میرے مصطفیٰ دے کول سونیا ہن دعا تے کر دیو اللہ دے نبی ہاتھ اندر کھجوراں پکڑیاں ہوئیاں نے حضرت برکت دیاں دعاواں کر دیندے نے او ویرا سائیاں والے دے رہن والیاں دوستا ذرا دھیان کرینا ابو ہریرہ آندا ہے میرے مصطفیٰ دعا کر چھڑی اے ایسیاں برکتاں پیاں ایسیاں برکتاں پیاں سونے نبی دا زمانہ گزر گیا حضرت ابو بکر دے 2 سال گزر گئے حضرت عمر دے 10 سال گزر گئے حضرت عثمان دے 12 سال گزر گئے حضرت عثمان دی شہادت ہوئی ہے لوگ روندے پے نے میں بھی رونا پیا واں لوگ آندے نے ابو ہریرہ تو اینا کیوں رونا پیا ہے تینوں کی گل بن گئی میں کیا ایک تے شہادت عثمان دا غم لگا پیا ہے ایک میرے کولوں کھجوراں والی تھیلی گم ہو گئی ہے لوگ آندے نے ابو ہریرہ اسی تینوں کھجوراں بھی اور لے دینے آ تھیلیاں بھی اور لے دینے آ اور میں کیا اللہ دی قسم ناویں دیاں کھجوراں ملنیاں نے ناویں دیاں تھیلیاں ہی ملنیاں نے ابو ہریرہ گل کیے اور ساری گل ہی سنا دیندے نے فرماندے نے اللہ دے نبی برکت دیاں دعاواں کیتیاں نے اے ایسیاں برکتاں پیاں سونے نبی دا زمانہ گزر گیا کئی من کھجوراں میں اللہ دے رستے اندر صدقہ بھی کیتیاں نے آپ بھی کھادیاں نے رشتہ داراں نوں کھوائیاں نے یاراں بیلیاں نوں کھوائیاں نے نبی دا زمانہ ابو بکر عمر دا زمانہ حضرت عثمان دا زمانہ اور 25-26 سال دا دور گزر گیا ہے اللہ دی قسم کھجوراں مکندہ نائی نہیں لیندیاں کیونکہ میرا نبی دعا کر دے اللہ خالی موڑ دئی کوئی نہیں اور میں قربان جاواں میں صدقے جاواں ابو ہریرہ حدیث بیان کر دے نے کیڑی حدیث 660 بخاری دی آپ فرماندے نے زاری کائنات سردار پیغمبر جناب محمد کیا دیو ایک باری پھر گج کے کہو ہاں صلی اللہ علیہ مائی آمنہ دا جلال ساری دنیا چوں بے مثال بی بی آمنہ دا جلال ساری دنیا چوں بے مثال گل مقدراں دی کی سناواں گل مقدراں دی کی سناواں آنکھ حلیمہ میں واری جاواں سونا مکھڑا سونی چال سونا مکھڑا سونی چال ساری دنیا چوں بے مثال میں قربان جاواں اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے
والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لهم فیہا ازواج مطہرۃ وندخلهم ظلا ذلیلا۔ ویر اللہ دے قرآن دا ترجمہ سن لین، اللہ پاک فرماندے نے جڑے لوگ ایمان لے آئے عمل صالح کیتے نا اسی انہاں نوں جنتاں دے اندر داخل کر دیاں گے جن دے نیچے نہراں چلدیاں پیاں نے، ان دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے، انہاں نوں پاکیزہ بیویاں بھی دے دیاں گے، انہاں نوں پاکیزہ عورتاں بھی دے دیاں گے، اگے لمبے سائے در سایاں دے اندر اسی داخل کران گے۔ اللہ جی اپنے بندے نو کیڑی جنت دینی ہے؟ فرمایا قرآن پڑھ لو نا، وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ او جنت جن مل توڑ لا دیو بخشش وال جنت وال، او کیڑی جنت جندیاں چڑائیاں آسمان و زمین دے برابر متقین واسطے تیار کیتی گئی۔ ویرا متقی کون؟ متقی کون؟ قیامت والے دن آوازاں لگ جانیاں نے، وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اللہ پاک فرماندے نے متقین لوگ پرہیزگار لوگ جنت وال گروہ در گروہ جا رہے نے، آم ولیاں دا گروہ ہے، آم نبیاں دا گروہ ہے، آ صحابہ دی جماعت، آم نمازیاں دی جماعت، آ روزے داراں دی جماعت، اے اللہ والیاں دی جماعت، اے مسجداں چ بیٹھن والیاں دی جماعت، اذا جاؤوها وفتحت ابوابها، جدوں جنت دے گیٹ تے پہنچن گے آپ فرماندے نے سب تو پہلے دروازہ میں ہی کھڑکاواں گا، فرشتہ کہے گا جندا نا رضوان من تکل باب، دروازے تے کون آیا ہے؟ آپ فرماندے نے میں آکھاں گا آنا محمد، اور کہہ دیو صلی اللہ اللہ جاندہ ایک باری نبی پاک دے درود پڑھیے نا 10 رحمتاں نازل ہوندی ہیں، 10 گناہ معاف ہو جاندے، 10 نیکیاں ملدی ہیں، 10 درجے اللہ بلند کرتے ہیں جے تو کثرت دے نال کائنات سردار تے درود پڑھے۔ رب ذوالجلال دی قسمی ابئی دی حدیث دے مطابق اذن تکفر ہمکم ویغفر لک ذنبکم، آپ فرماندے نے جے تو کثرت نہ درود پاک میرے تے پڑھے اللہ تیرے سارے گناہ بھی معاف کر دے گا، اللہ تیرے سارے غم بھی دور فرما چھڑے گا۔ اے نبی پاک تے درود پاک پڑھیا کر، حضرت تے درود دیاں بارشاں بھیجیا کر، انہیں درود نے دنیا تے بھی کام آنن آخرت اندر بھی تیرے کام آنن، تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمانے دروازہ کھول جائے گا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ میں قربان جاواں او جنت اللہ پاک نے دینی ہے، پر ویرا دن گرمی بڑی ہونی ہے، او سایہ کنہاں نوں ملنا ہے؟
حدیث پاک سن لے، ابو ہریرہ دا نبی پاک علیہ السلام فرماندے نے صحابہ یذلہم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ۔ آپ فرماندے نے 7 بندیاں نو، 7 قسم دے لوگاں نو اللہ پاک نے اپنے عرش دا سایہ ہی دے دینا ہے۔ سونیاں کیڑے کیڑے بندے نے؟ آپ فرماندے نے سندا جائی نظر دھیان دے نال سونی رے بے والے ویرا دھیان نہ بخاری سن لے، صحیح بخاری دا ایک درس سن لینا دھیان دے نال۔ آپ فرماندے نے امام عادل، امام عادل حضرت جی دا معنی کیے؟ اندا معنی ہے انصاف والا حکمران۔ آپ فرماندے نے جنوں اللہ پاک نے جدراواں دتیاں نے، جنوں اللہ پاک نے وزارتاں دتیاں نے، جنوں اللہ پاک نے حکمرانیاں دتیاں نے، وہ انصاف دے تقاضے پورے کردا ہے، لوکاں دے اندر فیصلے کردا ہے تے انصاف دے نال ہی کردا ہے۔ نبی پاک فرماندے نے انصاف تے چلن والا حکمران نو اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ ہی دے دینا ہے۔ او ویرا فیصلہ بادیاں دھیان نہ سنی، نبی پاک فرماندے نے ایسا حکمران نیک حکمران ادھروں دعا کر دے اللہ اندیاں دعاواں اسے ویلے قبول فرما لیندے نے۔ اور نیک حکمران ہوئے نا دعا کرے اللہ دی دعا رد نہیں کرتے۔ آپ فرماندے نے انصاف کرن والا حکمران ہوئے گا اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما چھڑے گا۔ اللہ ایک بندہ ہو گیا سنیا جی میں بڑے مختصر دن وقت دے اندر ایویں سمجھ لو 10-15 منٹ دا سارا ٹائم رہ گیا، میں تواڈے سامنے اچھے قسم دے اور بندے بیان کرنے نے۔ آپ فرماندے نے دوجا بندہ ورجل شاب نشا فی عبادت اللہ، فی عبادت اللہ، ایسا نوجوان، ایسا نوجوان، ایسا نوجوان آپ فرماندے نے جندیاں جوانیاں اللہ دی عبادت اندر گزر دیاں، اندی جوانی اللہ دی عبادت کردیاں گزر دیے۔ ایسا نوجوان نہیں جڑا کلیاں بہ کے غلط ویب سائٹاں دے استعمال کردا ہے، بے حیائیاں تے فحاشیاں ویندا ہے۔ ایسا نوجوان نہیں بلکہ ایسا نوجوان جنوں ظہر دی فکر ہے، جنوں عصر دی فکر ہے، جنوں مغرب دی فکر ہے، جنوں عشاء دی فکر ہے، جنوں فجر دی فکر ہے، اور جنوں قرآن دی فکر ہے، جنوں جلسے قرآن دی فکر ہے، جنوں دینی پروگراماں دی فکر ہے، جنوں اللہ دے گھر دے اندر دل لگیا پیا ہے۔ آپ فرماندے نے ایسا نوجوان جندی جوانی اللہ دی عبادت اندر گزرتی ہے، اللہ قیامت والے دن اینوں بھی اپنے عرش دا سایہ ہی دے دینا ہے۔ ویرا تیسرا بندہ کون؟ آپ فرماندے نے ورجل قلبہ معلق بالمسجد، او بندہ جندا دل اللہ دے گھر نال لگ جاندا ہے، اینوں ایک نماز دی فکر، ایک تو بعد دوجی دی فکر، دوجی تیسری چوتھی پانچویں دی فکر، اینوں نماز دی فکر ہی لگی رہندی ہے۔ پاویں دنے پر اپنے دفتر بیٹھے ہیں، اپنی فیکٹری بیٹھے ہیں، اینوں فکر اللہ دے کر دیے، اینوں نمازاں دی فکر ہے۔ آپ فرماندے نے جندا دل اللہ دے کرنا لگ جاندا ہے، اور ویرا مسجد دی صفائی کردا ہے، مسجداں دی تعمیر کردا ہے، مسجداں نال پیار کردا ہے، مسجداں دے کم کردا ہے۔ نبی پاک فرماندے نے اللہ اس بندے نال پیار کردے نے۔ الطبرانی کبیر سن لے، اللہ قیامت والے دن ایک آواز لوا دیں گے، اینا جیرانی، اینا جیرانی، اینا جیرانی، میرے ہمسائے کتھے نے، میرے پڑوسی کتھے نے؟ اللہ سونیا فرشتے آکھن گے انتا رب العالمین میں اجاورکا، اللہ تو تے جہاناں دا رب ہے، تیرا پڑوسی کون بن سکدا ہے؟ اللہ پاک فرمان گے اینا عمار المساجد، او مسجداں نوں آباد کرن والے لوگ کتھے نے؟ انہاں سارے نوں اج سیر تے کر لو، انہاں سارے نوں ہی میں اپنا پڑوسی بنا لیا ہے۔
क्यों जी मामूली बात है, अल्लाह के घर ना प्यार करो, अल्लाह अपना क़यामत वाले दिन पड़ोस अता फरमाएगा। जे तेरा दिल अल्लाह के घर ना लग गया, अल्लाह क़यामत वाले दिन अपने अर्श का साया नसीब फरमा छड़ेगा। मैं बड़ा इख्तिसार ना बयान कर रहा, बड़ा लंबा अनुमान। चौथा कौन? आ फरमाते ने वारा जुलान तहाबा फिल्ला, ऐसे दो मुसलमान भरा जड़े आपस अंदर प्यार करते ने अल्लाह वास्ते, नफरत करते ने ते अल्लाह वास्ते। और वीरा कदी अल्लाह वास्ते भी किसी ना प्यार करया कर। अपने कारोबार वास्ते कई यारियां, अपने कारोबार वास्ते कई दोस्तियां, अपने कारोबार वास्ते कई ताल्लुक बना लेने। कदी अल्लाह वास्ते भी किसी ना प्यार करया कर, अल्लाह वास्ते भी किसी ना मुहब्बत करया कर। नबी पाक फरमाते ने जेड़ा बंदा अल्लाह वास्ते प्यार करता है, अल्लाह क़यामत वाले दिन अपने अर्श दा साया ही दे देगा। और पंजवां बंदा कौन? आप फरमाते ने वराजुलुन फाफा वराजुलुन वराजुलुन। नबी पाक फरमाते ने एक कलिया बह के अल्लाह नूं याद करदा है, फाफाजत ऐमा हो, कलिया बह के ने अल्लाह नूं याद कीता, अखां चों आंसू बहा देंदा है, अखां चों आंसू डोल देंदा है। अल्लाह नूं वीरा आंसू बहान वाला बंदा सोहना ही बड़ा लगदा है, आंसू बहान वाला बंदा प्यारा ही बड़ा लगदा है। जे कलिया बह के तू अल्लाह नूं याद करना पिया है, अपने अखां चों आंसू बहा देना है, उत्तों आवाज आंदी है, और मेरा बंदा हुण क़यामत वाले दिन मैं तेनू अपने अर्श दा साया ही नसीब कर छड़ांगा ना। जे तेनू मौका नहीं मिले अज तक, अज तो शुरू हो जा, कलिया बह के अल्लाह नूं याद करया कर। सैयद मीर ने बड़ी प्यारी बात लिखी, फरमांदे ने छड़ मंजी नींद ना प्यारी कर, उठ सजा ते असवारी कर, विच सजदे रो रो जारी कर, रो रोई आंदा अरश अल्लाह दे तू, रो रोई आंदा अरश अल्लाह दे तू। साईं वहदत नाद वजा दे तू, दिल कुदसियां दे तड़पा दे तू। फरमांदे ने जेड़ी अख जगराते घट दी नहीं, ओ विच सजदे अथनू सट दी नहीं, जिथों रोकी गई उथों हट दी नहीं, तत्ता सरबल उस विच ला दे तू। और साईं वहदत नाद वजा दे तू, दिल कुदसियां दे तड़पा दे तू। और दिल बस्ती है मालक मौला दी, एनू समझी ना कबर शाह डौला दी, रखी आस उस आला औला दी, सब तेरियां दिल तो ढा दे तू। और साईं वहदत नाद वजा दे तू, और दिल कुदसियां दे तड़पा दे तू। आ फरमांदे ने कलियां बह के वराजुलुन ज़कर अल्लाह खालियन वफाज़त ऐना हो, कलियां बह के इस बंदे ने अल्लाह नूं याद कीता, अखां चों आंसू बहाए ने, अल्लाह इनू ही अपने अर्श दा साया दे छड़ेगा। क्यों जी किन्ने बंदे हो गए? दसो हाँ तेरा थोड़ा जहा भुख बहुत ही नहीं लगी पई, बस टाइम थोड़ा ही इंशाअल्लाह मैं दो और बयान करके बात नूं खत्म कर देना। तवज्जो करिया जे किन्ने हो गए? सारे बोलो हाँ किन्ने हो गए ने? 5। अब माशाअल्लाह बच्चों भी समझ आती पई, 5 बंदे हो गए, 5 किस्म के। मैं बड़ा इख्तिसार किया, बड़ा लंबा घंटिया का अनुमान चंद मिनटा तुहाडे सामने पेश किया। सुनिया जे छठा बंदा कौन? सारी कायनात दे सरदार पैगंबर जनाबे मुहम्मद। सारे आखो हाँ।
پتہ ہے کس نبی دی گل سنتے پہ اوے او تے لباں تے رب بولدا اے جدوں رب بلاوے سونا بولدا اے اور رحمت دے موتی رولدا اے اوندا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا او کرما والا کریم آیا مٹھی بولی تے خل کے عظیم آیا کائنات دا بن کے امام آیا آپ فرماندے نے جڑا بندہ سجے ہاتھ نہ صدقہ کردا ہے دائیں ہاتھ نہ کردا ہے بائیں نو پتہ نہیں چلن دیندا بائیں نہ کرے دائیں نو پتہ نہیں چلن دیندا خفیہ کر کے اللہ دے رستے تے صدقے کردا ہے اللہ قیامت والے دن اینو بھی اپنے رضا سایہ ہی دے دینا ویرا 6 قسم دے بندے ستواں تے آخری بندہ سن لے نبی پاک فرماندے نے وَرَجُلٌ دَعَتْهُ امْرَأَتُ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ ایسی عورت ایسا بندہ جنہوں ایک حسین و جمیل عورت بڑی خوبصورت عورت حسب نسب والی بی بی برائی دی دعوت دیندی ہے یہ اندر بی بی انی اخاف اللہ انی اخاف اللہ اور سائیاں والے دران والے دوستا تو پورے جلسے دے اندروں پورے ترس دے اندروں صرف ہے تو لفظ لے جا انی اخاف اللہ انی اخاف اللہ بی بی منو اللہ کو بڑا ہی ڈر آندا ہے اللہ کو بڑا ہی خوف آندا پیا ہے اللہ دی قسم جڑا اللہ کو ڈر جاندا ہے اللہ اس طرح بڑیاں دیندے نے آ ویکھ لے کہ اللہ دا نبی کھڑا ہے بی بی دھوکھیاں دے نال اندر لے گئی فراڈ دے نال اندر لے گئی اللہ دا نبی انج کھڑا زلیخا کھڑی ہے آندی یوسف ہئی تالک قرآن انج کر کے نقشہ کھچدا ہے وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمون جناب یوسف نبی کھڑے پتہ ہے پھر نبی بھی بڑا سونا ہے اللہ نے اینا سونا نبی بنایا ہے نبی پاک فرماتے ہیں میں تیجے اسمان تے گیا اینے سونے نبی نہ ملاقات ہوئی ہے ادھا حسن اللہ نے پوری دنیا جی تقسیم کیتا ہے ادھا حسن اللہ نے کلے نبی یوسف نے عطا فرما چھڑیا ہے جدو سارا واقعہ ہو گیا نا تے وزیرات مشیرہ دیا بیبیاں نے آکھیا نہیں ویکھو زلیخا اپنے مالک دوتے اپنے غلام نو دل دے بیٹھی انہیں آکھیا اچھا پھر دعوت پکا لی قرآن نے نقشہ کھچیا جے دعوت پکا لی دعوت پک کے تیار ہو گئی ساریاں بیبیاں آ گئیں اللہ دا قرآن انج کر کے نقشہ کھچدا ہے گڑے موڑ تے مولانا محمد صاحب شیخ پوری صاحب یاد آ گئے نے وہ اپنے ہی انداز نہ قرآن پڑھنا فلما سمعت بمکرہن ارسلت الیہن وعتدت لہن متکا وآتت کل واحدت منہن سکینا وقالت اخرج علیہن فلما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم کیا انداز سی بابا جی دا دعا کرو جتھے لیٹے نے اللہ کروڑا قبر تے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے کم کر کے نے لوگ اسی تے سمجھ لو پکی پکائی ہے حدیث کھانے پیا انہاں دیاں محنتاں انہاں دیاں قربانیاں دین واسطے مسلک واسطے منہج واسطے اللہ انہاں دی قبر منور فرمائے تے انہاں معنی کی ساریاں بیبیاں بیٹھیاں نے انہاں کھانا کھا لیا
जनाब यूसुफ नूं कहन लगी एक बारी इथों लंघ के विखा दे, फल पे हुए ने, छुरियां हाथां दे अंदर ने। कुरान आंदा है अल्लाह दा नबी यूसुफ इथों लंघदा है, बीबियां ने नबी यूसुफ दा हुसन वेखिया, और जड़ियां छुरियां फलां ते चलनियां सन हत्थां ते चल पईयां, हथ कट बैठियां, वड बैठियां, खून कट बैठियां ते आंदियां ने मा हाजा बाशरा निज़लहा, इते बंदा ही नहीं, इते बंदा ही नहीं है कि इन हाजा इल्ला मलकुन करीम। इंज लगता जिवें आसमाना तो फरिश्ता ही आ गया। और नबी अल्लाह दा यूसुफ इन अजीम नबी जनाबे यूसुफ नबी आंदे ने अल्लाह बस एक गल सुना के मैं बात नूं खत्म करना। हजरत यूसुफ नबी आंदे ने अल्लाह जी अल्लाह सोने दरवाजे वजे पे ने, ताले लगे पे ने, चाबियां बीबी कोल, तेरा नबी की करे। और माए यूसुफ जी दौड़ तुसी ला दो, दरवाजे असी खोल देंगे, दौड़ तुसी ला दो, ताले असी तोड़ देंगे। नबी यूसुफ दौड़ पे नाम, ताले टुटते जा रहे ने। और साइयां वाले दोस्ता अल्लाह दी कसमें कम हो नहीं सकते, सिर्फ अल्लाह करम ते कादर। दरवाजे खोलते जा रहे ने, ताले टुटते जा रहे ने। आखिरी बूहे ते पहुंचे ते अगे अजीजे मिस्र बीबी ने पैंतरा बदल लिया। आंदी अजीजे मिस्र दस होंदी की सजा होनी चाहिए जड़ा तेरे घर दी इज्जत हाथ पावे। अल्लाह अल्लाह नबी भी बोल पिया यारा वदतनी अन नफसी, इस बीबी ने मैनू फिसलाया है, इन्हें मैनू बुराई वाले मादा कीता है। अल्लाह फरमांदे ने साडे नबी यूसुफ ने साडे वास्ते दौड़ां लाइयां, असी हिफाजतां कर लईयां, अपने नबी दियां हिफाजतां भी कीतियां ते गारंटियां भी दुआ दित्तियां, दलीलां भी दुआ दित्तियां। कुरान कुरान व शाहिदा शाहिदुम मिन अहलिहा इमकान कमीसुहु खुद्दा मिन कुबुलिन फसदकत व हुवा मिनल काज़िबीन व इमकान कमीसुहु खुद्दा मिन दुबुरिन फकज़बत व हुवा मिनस सादिकीन वलम्मा रआ कमीसहु खुद्दा मिन दुबुरिन क़ाल इन्नहु मिन कैदिकुन्ना इन्न कैदकुन्ना अज़ीम। आंदे ने अल्लाह दा कुरान आंदा है बच्चा बोलिया इन्हां दे खानदान दा बंदा, कमीज चेक करो अगों फटी है बीबी सच्ची है, पिछों फटी है ते यूसुफ झूठ बीबी झूठी है ते यूसुफ सच्चा है। कमीज चेक कीती पिछों फटी है ते अजीज़े मिस्र आंदा इन्नहु मिन कैदिकुन्ना, नी बीबीओ ये तुहाडियां ही चालां ने, तुहाडियां ही तदबीरां ने। ते आंदा यूसुफ आरज़न हाज़ा वस्तगफिरी लिज़ंबिकी इन्नकी कुन्ती मिनल खातिईन। आंदा यूसुफ यार जांदी कर ते बीबी तेरा ही सारा गुनाह है। अल्लाह अल्लाह वीरा व रजुलुन दअत हुमरातो ज़ातु मनसबिन व जमालिन। आप फरमांदे ने ऐसा बंदा जिन्नू एक खूबसूरत हसन नस्ब वाली औरत बुराई दी दावत अगों आंदा इन्नी अखाफुल्लाह, भी मैनू अल्लाह को बड़ा ही डर आंदा है। ये 7 किस्म के लोग हाफिज इब्ने हजर ने नाम इसे हदीस के तहत 28 किस्म के लोगों का तस्करा फतहुल बारी बुखारी की शरह लिखी 28 किस्म के लोगों का तस्करा किया। इमाम सयूती ने अपनी किताब के अंदर 70 किस्म के लोगों का तस्करा किया। मैं सही हदीस तो तकरीबन 20-22 बंदे ऐसे कड्डे ने जिन्होंने अल्लाह ने अपने अरश दा साया दे देना। ये 7 बड़े इख्तिसार नाल तुहाडे सामने बयान कीते ने। दुआ करो अल्लाह तुहानू मैनू इन्हां च शामिल फरमा छड़े। कुरान कह रहा है वल्लज़ीना आमनू व अमिलुस
الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لهم فیہا ازواج مطہرۃ لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا. مولانا آندے سن شیر بڑے پسند کرتے ہیں. اور جملہ ایک آخری سنیا جی. اور لوکو آ گیا سائیں مستانہ جے لوکو آ گیا سائیں مستانہ جے دل دکھیاں حال ویرانہ جے پر کول اس دے بول لکمانہ جے او سن پیڑ پوے فرزانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو اس ساری دنیا رولیے کسے سنی نہیں اس دی بولیے ہن تو جگہ کیتی چولیے تکی اس دے ہاتھ پلانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو او واوا لذتی رات کے آنے اندر واوا کٹنی پاک کلام میں اندر نشے واوا نہیں اس جام اندر ساکی دیکھ پیاس بچانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو اس جوگی نے نیت نیت آنا نہیں اس جوگی نے نیت نیت آنا نہیں تیری گلی میں ناد وجاؤنا نہیں تد سننے اساں سنونا نہیں تا سندا جائی کتانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو. اللہ مالک کو دعائے اللہ جدی حاضری قبول فرمائے. پیارے بھائی محترم جناب خطیب پاکستان مولانا منظر فاروقی صاحب انہاں دی کاوش محنت کوشش دے نال اج دے پروگرام دا اہتمام کیتا گیا ہے اور تواڈے جیسے دوستاں دی ملاقات دا سبب بنیا. اللہ پاک اس مسجد نو مرکز نو رہندی دنیا تک آباد فرمائے. معاونین اور منتظمین دے اپنا اپنی خاص رحمتاں دے نزول فرمائے. میں ویسے اگے اس پنڈ جکوری چکر لگیا جمعہ پڑھایا سی بھائی عثمان صاحب بیٹھے نے ادھر دوسری مسجد دے اندر. اج تواڈے نال تواڈے چہریاں دی زیارت ہوئی ہے دل بڑا خوش ہو گیا ہے مل کے پہلی ملاقات ہے. اللہ پاک تواڈا سارے بھائیاں دا بہنا مسجد دے اندر اور وقت دینا دین واسطے قرآن و سنت دی مجلس واسطے اللہ تواڈے سارے دا بہنا اللہ پاک قبول و منظور فرمائے اور اللہ مولانا دی محنت اور کاوش قبول و منظور فرمائے. میں تھوڑے جے وقت دے اندر چند باتاں کیتیاں نے قرآن و سنت دے مطابق. دعا کرو اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرنے والا بنائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بیماراں واسطے اور فوشدگان واسطے خصوصی دعا فرماؤ پرشان. الحمدللہ رب العالمین یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اللهم اشف مرضانا ومرضى المسلمين اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر
ساکما اللہ سونے جڑے بیمار نے صحتاں تندرستیاں عطا فرما صدا دے بیمار نے صدا دے مریض نے مولا کریم شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ جڑے پریشان نے پریشانیاں دور فرما دکھیاں دے دکھ دور فرما دکھیاں دے دکھاں نو سکھاں اندر تبدیل فرما اللہ جنہ کول اولاداں کوئی نہیں نیک اولاداں عطا فرما جڑے پراواں نو بیٹیاں دی لوڑ میرے اللہ پوریاں فرما اللہ جنہ نو اولاداں دتیاں نہیں انہاں دیاں اولاداں نو نیک بنا والدین واسطے ذریعہ نجات بنا مولا کریم تیرے گناہگار بندیاں نے ہاتھ چکے نے عرشاں والیاں ہر ایک دیاں نیک دلی مراداں پوریاں فرما اللہ سانو سارے نو عذاب قبر کو محفوظ فرما عذاب جہنم کو محفوظ فرما اللہ جی دجال دیاں فتنیاں کو محفوظ فرما میرے اللہ قرب قیامت دیاں ہول ناکیاں تے فتنیاں کو محفوظ فرما اللہ قیامت والے دن اپنے سونے نبی دی شفاعت دا حقدار بنا اللہ سونے نبی دے توجہ کو سردا پانی عطا فرما اللہ جی قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما اللہ اس مسجد نو مرکز نو رہندی دنیا تک آباد فرما مسجد محمدی تے اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما اللہ مسجد انتظامیہ تے منتظمین تے اپنی خاص رحمتاں فرما ایک ایک نمازی تے اپنا خاص فضل فرما مولانا دیاں کاوشاں تے محنتاں قبول فرما اللہ تیرے گناہگار عاجز تے مسکین تے فقیر بندیاں نے تیرے اگے ہاتھ چکے ہوئے نے اللہ سونیا معاف فرما سونیا ربا معاف فرما اللہ سونیا معاف فرما مالکا سونیا معاف فرما اللہ جنہاں نو تیرے گھر دیاں تڑپاں نے اللہ اپنا گھر مکہ وی وکھا نبی دا شہر مدینہ وی وکھا اللہ جی سانو سارے نو معاف فرما ربا سونیا معاف فرما اللہ سونیا معاف فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.